اللہ پڑھیے صلی نہ پوچھ مجھ سے کہ میں کیا تلاش کرتا ہوں، نہ پوچھ مجھ سے کہ میں کیا تلاش کرتا ہوں، گنہگار ہوں پردہ تلاش کرتا ہوں، گنہگار ہوں پردہ تلاش کرتا ہوں، زمین پہ عرش مولا تلاش کرتا ہوں، قسم خدا کی مدینہ تلاش کرتا ہوں، قسم خدا کی مدینہ تلاش کرتا ہوں، ہاں عرش سے نور اٹھا اور حرم تک پہنچا، سلسلہ میرے گناہوں کا کرم تک پہنچا، تیری میرا تک پہنچا، میری معراج کے میں تیرے قدم تک پہنچا، میری معراج کے میں تیرے قدم تک پہنچا، پڑھیے صلی اللہ علیہ وسلم۔ بگڑ سارے کم بناندا اللہ اللہ، بگڑ سارے کم بناندا اللہ اللہ، بگڑ سارے کم بناندا اللہ، مل کر بولے بگڑ سارے کم بناندا اللہ اللہ، ماڑیا دی گل بناندا اللہ اللہ، ماڑیا دی گل بناندا، میں نیواں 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 نیواں، میں تے نیواں، ماڑیا دی گل بناندا اللہ اللہ، ماڑیا دی گل بناندا اللہ، اے بہتاں دے مارے رب نوں یاد کرو، ستے ہوئے لیکھ جگاندا اللہ اللہ، ستے ہوئے لیکھ
جگانا اللہ اللہ ماڑیا دی گل بنانا اللہ پتھر دے وچ کیڑے نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑے نوں وی فکر نہیں کیونکہ کر کر رزق پہچاندا اللہ اللہ کیونکہ کر کر رزق پہچاندا اللہ اللہ کیونکہ کر کر رزق پہچاندا اللہ ودھا دی صورت یار دس دیے دس دیے سب کو پہلو نعت سنانا اللہ اللہ سب کو پہلو نعت سنانا اللہ اللہ سب کو پہلو نعت سنانا اللہ سبحان اللہ اور آج کے دن کے حوالے سے کلام مل کے پڑھے گا انشاءاللہ بہت ضرور آئے گا آپ کو عقیدہ میلاد منانا چاہیے عقیدہ میلاد بولو عقیدہ میلاد منانا چاہیے گھر گھر میں فلا سجانا چاہیے عقیدہ میلاد کر لو عقیدہ میلاد منانا چاہیے گھر گھر میں فلا سجانا چاہیے لکھ واری پوے کوئی سڑدا رہے لکھ واری پاوے کوئی سڑدا رہے لکھ واری پاوے کوئی سڑدا رہے نعرہ نبی پاک دا ہے نعرہ نبی پاک دا ہے لانا چاہیے نعرہ نبی پاک دا ہے نعرہ نبی پاک دا ہے نعرہ نبی پاک دا ہے لانا چاہیے گھر گھر میں فلا سجانا چاہیے منگتے نو خالی منگتے نو خالی جیڑا موڑ دا نہیں کہتے سبحان اللہ منگتے نو خالی جیڑا موڑ دا نہیں دامن او دے در پہ پھیلانا چاہیے گھر گھر میں فلا سجانا چاہیے عقیدہ میلاد بولو عقیدہ میلاد بولو عقیدہ میلاد منانا چاہیے گھر گھر میں لنگر وچ رب نے لنگر وچ رب نے شفاواں رکھیاں سبحان اللہ وچ رب نے شفاواں رکھیاں
گھر گھر محفلاں سجانا چاہیدا آقا دا میلاد منانا چاہیدا گھر گھر محفلاں سجانا چاہیدا سبحان اللہ ضربے چھوٹا کس دلدار کوئی چین خرید نہ سکیا ضربے چھوٹا کس دلدار کوئی چین خرید نہ سکیا دیکھے تاج تے تخت کوئی اس دی نالین خرید نہ سکیا حسین خرید نہ سکیا سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ چنگے عمل تے عمل کماندے رہن گے چنگے عمل تے عمل کماندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے گھر بار اپنے سجا کے دوستوں جھنڈے نال جھنڈیاں ملا کے دوستوں جھنڈے نال جھنڈیاں ملا کے دوستوں نالے گلیاں بازار سجاندے رہن گے سجاندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا میلاد دل گستاحاں دے جلائی رکھنا دل گستاحاں دے جلائی رکھنا سونے دیا محفلاں سجائی رکھنا سونے دیا محفلاں سجائی رکھنا اگ انہاں دیا سینے اچ لاندے رہن گے ہاں لاندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا ہر غیب تو رب ہے غیب وڈا سونے واسطے غیب تو کوئی نہیں لا ریب حضور دی ذات جیویں ایویں ہور لا ریب تا کوئی نہیں کد سبحان اللہ سبحان اللہ لا ریب حضور دی ذات جیویں ایویں ہور لا ریب تا کوئی نہیں ہوندا نیب وی حاکم خود وردا دوجا بندا نیب تا کوئی نہیں تیری اکھ وچ عیب ہے بد بہتا میرے نبی چ عیب تا کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ تیری اکھ وچ عیب ہے بد بہتا میرے نبی چ عیب تا کوئی نہیں دل گستاحاں دے جلائی رکھنا سونے دیا محفلاں سجائی رکھنا سونے دیا محفلاں سجائی رکھنا اگ انہاں دیا سینے اچ لاندے رہن گے ہاں لاندے رہن گے سنی آقا دا میلاد مناندے رہن گے سنی آقا دا میلاد
दुमनंद रहणगे सुन्नी आका दा मिला दुमनंद रहणगे अल्लाहु अकबर या रसूल अल्लाह। उर्दू की नात के चंद शायर पेश करें इंशाल्लाह। हम गुनाहगारों को सरकार संभाले होंगे, हम गुनाहगार को सरकार संभाले होंगे, हश्र में की शफाअत के हवाले होंगे। नूर आँखों में तो चेहरों पे उजाले होंगे। कहते सुभान अल्लाह सुभान अल्लाह। नूर आँखों में तो चेहरों पे उजाले होंगे, मुस्तफा वालों के अंदाज़ निराले होंगे, मुस्तफा वालों के अंदाज़ निराले होंगे, हश्र में की शफाअत के हवाले होंगे। खुद तो नामों से मोहम्मद पे जो कुर्बान करे, खुद को नामों से मोहम्मद पे जो कुर्बान करे, खुद के वालियो वारस जो जियाले होंगे, हश्र में की शफाअत के हवाले होंगे। सुभान अल्लाह।